گل ایہہ آ کہ عشق دی گل اے ساری۔ میرے بادشاہ فرماؤندے نیں کہ عشق اپنی گل منوا لیندا اے۔ عشق اپنی گل منوا لیندا اے، سندا اپنے نہ کسے بگانے دی گل۔ یار آکھے تے سولی تے چڑھ جاندا، رد کر دیندا سارے زمانے دی گل۔ ایہہ کی لوک جانن رمزاں عشق دیاں، کوئی مستی جانے مستانے دی گل۔ بلدی شمع نوں ویکھ کے سڑ جاندا، شمع نال جدوں ہوندی پروانے دی گل۔ حاجی صاحب اجازتاں نیں، سرکار مرتضیٰ شاہ بادشاہ پیر جی اجازتاں نیں جی، سرکار اجازتاں نیں۔ پیر امر شاہ سرکار ٹوانیاں والے بادشاہ اجازتاں نیں۔ ایہناں توں وی واری واری پچھ لو۔ میرے شہنشاہ فرماؤندے نیں، بیٹھا ہویا نہ جنہوں نظر آوے، اوہنوں صورت نہیں دسنی کھلوتیاں دی۔ جیہڑا حسین دے بابے نوں نہ منے، اوہ سانوں لوڑ وی نہیں سمجھوتیاں دی۔ تم عرش تے فرش تے او پئی ہوئی اے ابو طالب سرکار دیاں پوتیاں دی۔ او جنت ازل توں بنی سردار سائیاں، او نبی پاک محمد دے دوتیاں دی۔ او رکھ کڈا وی بھاویں مضبوط ہووے، گل توں سننی اے غور نال، اک دن اوہنے سک جانا اے۔ رکھ کڈا وی بھاویں مضبوط ہووے، او اک دن سکدیاں سکدیاں او سک جاندا اے۔ جیہڑا ساک نہ وفادار ہووے، تے دل اکدیاں اکدیاں اک جاندا اے۔ تے جس بندے تے اللہ دا او کرم ہووے، او جھکدا جھکدا جھک جاندا اے۔ او ذکر میرے حضور دا مکنا نہیں، او بندہ مکدا مکدا مک جاندا اے۔ در پنج تن پاک دا ملیا میں، تے بوہے بوہے اتے جان دی او لوڑ کوئی نہیں۔ جنے پنج تن پاک نوں منیا اے، تے رہندی دوواں جہاناں وچ تھوڑ کوئی نہیں۔ بیٹے علی دے نیں گوترے او نبی دے نیں، انہاں وانگ پچھاوندا توڑ کوئی نہیں۔ ایہہ سارا جگ سرکار میں بھل آئے، او مولا علی دی جوڑی دا جوڑ کوئی نہیں۔ او سارا جگ سرکار میں بھل آئے، او مولا علی دی جوڑی دا جوڑ کوئی نہیں۔ عبداللہ جی، ایتھے 1 منٹ، نہیں، مائیک پھڑی رکھو۔ اچھا جی۔ تساں جوڑی دا ناں لیا۔ جی۔ تے میں نا جہان بھر دا اصول ڈٹھا ہے، پھر کے ہر اک سکول ڈٹھا ہے۔ سبحان اللہ۔ علی دے بچڑے ایڈے نیں سوہنے، میں بوسے دے اندر رسول ڈٹھا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، صدقے جاواں تیرے۔ بھائی منیر، صدقے جاواں تیرے یار، کیا بات ہے۔ جبرائیل استاد فرشتیاں دا، نہیں سی جاندا عشق دا او راز او کی اے۔ جتھے عشق دے نال سرکار پہنچے، او بھلا عقل دی اوتھے پرواز کی اے۔ تے گنج شکر دا پیر راز جانے، اے راز کی اے۔ تے آواز کی اے؟ فیر دیوانیا رب نوں کریں سجدہ، او پہلوں علی توں پچھ نماز کی اے؟ او فیر دیوانیا رب نوں کریں سجدہ، او پہلوں علی توں پچھ نماز کی اے؟ اک نکی جیہی ہور رباعی، اس توں بعد سرکار دا چھوٹا جیہا کلام تے اپنی حاضری مکمل۔ میرے بادشاہ فرماؤندے نیں، او بڑی او قینچی وانگ زبان تیری، او نرے بول دے ڈھول او وجان، او سکھیوں مخلوقات خدا دی لٹنے نوں، او بڑے پیچ در پیچ بیان سکھیوں۔ او اندروں تار پریم دی کھڑکی ہوئی نا، او نرا ممبراں نوں او کھڑکان، او سکھیوں کجھ او کرن کران وی سکھنا سہی، او نرا طوطیا پڑھن پڑھان سکھیوں۔ تے کنگھی تسبیح ہتھ رومال پھڑ کے وانگ عورتاں منہ لشکان، او سکھیوں دائم اک نکتہ عین غین کردا، او بہتا علم کیوں وانگ شیطان سکھیوں۔ میرے بادشاہ فرماؤندے نیں سید وارث شاہ کہ بہتا بولنے دا نہیں نفع کوئی۔ اساں نیڑیوں گل مکاونی ہے، وارث شاہ وی گل او کریے جیہڑی کم قیامتیں آونی ہے۔ میں ساری کتاب دا نچوڑ شعر سناؤن لگا۔ میرے بادشاہ فرماؤندے نیں کہ بوہے آن بیٹھی جنج کھیڑیاں دی، تے اندر ہیر دیاں ہون تیاریاں، نی مل مل نواؤندیاں ہیر تائیں، ایہہ کڑیاں جھنگ سیال دیاں ساریاں نی۔ وارو وار کندھا دے کے ڈولڑی نوں، منزل گور تے جا اتاریاں نی۔ آلہ گھر رہے تیرے سوہریاں دا، تے جنہوں تاک تے بوہے نہ باریاں نی۔ ایتھوں تیک ہیرے حد ساڈڑی اے، اگے اوکھیاں منزلاں او بھاریاں نی۔ جدوں ڈاڈھیاں دے وس پے جائیے، تے بھل جان چلاکیاں ساریاں نی۔ تے گھنڈ چک کے سجناں پچھ لینا، او راتاں پچھلیاں کتھے گزاریاں نی۔ وارث شاہ نمانیاں اسیں کونجاں، تے اک دن آؤنیاں ساڈیاں واریاں نی۔ واہ واہ، واری دا انتظار تے کرنا ہی پینا نا۔ بابا، یاد کرا تیاں نیں واریاں۔